ہے نا وہ ہے محبت ایمانی وہ ہے اختیاری وہ بندے دے اختیار وچ ہے اس نو اللہ کیتا ہے فرض او مرو جیڑا فرض ہے اودے عمدے نہیں تے جیڑا فرض ہی نہیں تے میں کوڑیا دیو میں عاشق رسول ہوں پر مرے تیرے متھے تے لکھا کھلا ہے جیڑے ہوندے نو آدھے ہی نہیں سمجھ آمدی پئی نے آج مڑ مائیں تے ساؤنڈ ایک کو جائے کھلے میں اتھے دکان بنائیے میرا پنڈ ہے دیہاتی علاقہ کیونکہ بندہ جیڑی گل کرے آپ ہی عمل کرے میں آندا ہوں نا ہر شعبے والا کوئی شعبہ رکھدا ہے نا تے اودے چوں تکڑا ہوے کہ ضلع چوں دا مقابلہ نہ ہوے کوئی فرنیچر دا کام جاندا ہے میز کرسی دا تے ضلع خیرپور ضلع ہے تحصیل خیرپور ضلع بہاولپور تے اودے نال دا فرنیچر بناون والا ضلع چ نہ ہوے مڑ پچاستا ہوے بھئی یار فلانا بیٹھا ہے کوئی جس فن دا کاریگر ہے وہ ماسٹر ہوے میں ایک دکان بنائی اوتھے تسی آ تے ویکھ لو ضلع چ نہ اسی اس طرح دی کیوں وہ ملاوٹا کر دین میں خالص دودھ پا کے بناوٹ دے لحاظ نال بھی چنگی میں خود تو باقی ہے تیرے سامنے میں مولوی بھی بیٹھا ہوں ضلع چ کاڈا کیویں او فیس فوس لے لیندے میں کو تیرے نال مکائیے کدے گیا جا سی تینوں میں کہ مینوں 10,000 دینا 5,000 3,000 ٹھیک ہے جب ضلع کاڈا جیڑا ساڈے برابر اتلی سطح تے ودا ہوے تے تیرے کول مفت آ جاوے او جاگنا ہے 40 رکھ چا پہلو تے جیڑا بھی باقی او روڈ تو مرساں تے لے لے چلو خیر اگا ٹوری گل عشق فرد نہیں ہے مسئلہ پکال ہے عشق فرد نہیں میری دو بائیں کھڑی ہیں روئے زمین دے مفتی تو عشق فرد نہیں ان دے استے اللہ چن دے جنوں رب چون لگو عشق تو تھلے جڑا درجہ ہے نا او محبت ایمانی ہے اونوں اللہ تعالی ہر مسلمان تے فرض کیتا ہے مرد تے فرض عورت تے فرض حاکم تے فرض امیر تے فرض غریب تے فرض عالم تے فرض پیر تے فرض غریب الغرض جو مسلمان ہے سب تے فرض ہے اونوں آندن محبت اختیاری محبت ایمانی او بندے دے واسے چ اختیار وچ ہے تا اللہ انہوں کیتا ہے فرض بندے دے واسے چ نہیں ہاں جی عشق کے سامنے پیا ہوئے تے دشمن آکھے نہ چھری نال اس کنی لائندے ہیں تے یا چھڈ ایمان اسلام تے وہ آکھے وڈ دے اے ہر دے واسے چ نہیں سبحان اللہ سبحان اللہ ہاں جی سبحان اللہ کافر تلوار لے کے کھلے ہومن بھئی لا الہ چھڈنا تے ایویں آ بس ایویں کر دے سو تے وہ آکھن کر دیو تے ہر دے واسے چ نہیں تے جیڑی ایمانی محبت ہے اے واسے چ ہے تے اسے دا ذکر اللہ قرآن وچ فرمایا حبیب جیڑی ایمانی محبت ہے نا تھلے تھلویں درجے دی عشق تو تھلے میرا غوث بولے فرمایا غوث کتب سب اورے رے عاشق جان اگیرے جتے لکھاں غوث کتب تھلے ہوندے عاشق اتے ہوندے تے آپا تھڈو اسے عشق نجات پایا پہلے محبت مضبوط کر جیڑی فرض ہے سلطان فرمایا او عاشق سوئی حقیقی جہڑا یارا قتل مشوق دے منے عشق نہ چھوڑے او یارا مکھ نہ موڑے پیا سہ تلواراں کھنے جت وال ویکھے او سونا راز مہی دا عاشق لگے اسے بننے سچا عشقی حسین علی دا سر دے وے راز نہ بننے
ہن جیڑی فرض ہے نا محبت او سمجھنا قرآن نال جیڑی فرض ہے ہن او تساں آپ اندازہ لاونا بھئی اس تے آپ قائم ہیں کہ پھسلے پائے تے جی او کوئی نہیں تے عشق کدن ہے جیڑا ایمانی محبت وچ فیل ہے اس عشق وچ پاس ہونا